دنیا پنج تن دا خرانا وکھرا جنوں پنج تن دے نال پیارے بولے سبحان اللہ دنیا دے سارے گھرانے اچو پنج تن دا خرانا وکھرا سبحان اللہ ماشاءاللہ بہت ہی خوبصورت انداز کے ساتھ جناب قاری محمد فیصل قادری صاحب ہدیہ بارگاہ رسالت میں اپنی حاضری پیش کر رہا تھا. دل میں سرور آیا, چہرے سے نور آیا, بلند آواز سے کہہ دیجئے سبحان اللہ. یا ایسے پہلے بول دے میں جی کسے ہو وہ دے وچ بیٹھے جی, یقین کرو تسی ایسے خوش قسمت سے, ایسے خوش قسمت سے اللہ تعالی نے, بلکہ میں پوچھتا بیان نہیں کر سکتا ہمارے دامن